السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں ہاں تو میزبان کاری محمد یونس سیدی. تساں دیکھ بیٹھو یوٹیوب چینل پاکستان دا مقبول سریکی اسلامی چینل جی سیدی جی چینل اسلامی پاکستان. جیری ساری آج دی ویڈیو ہے اور او سورۃ الحجر دا تعارف سماعت فرمیسو. سورۃ الحجر مکۃ المکرمہ دے وچ نازل تھی ہے. این سورۃ دے وچ رکھو 92 آیاتاں 654 کلمے 2760 حروف ہیں. ہجر مدینہ المنورہ شام دی درمیان دے اندر ایک وادی دا نام ہے. این صورت دی آیت نمبر 80 کلو گھنٹے 84 دے وچ این وادی دے وچ رہن والی قوم سمود دا واقعہ بیان کیتا گئے اور ہی مناسبہ دے نال این صورت حجر آکھیا میں دے. حدیث پاک دے وچ اندے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی روایت بیان فرمائے ہیں. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حجر والے دے بارے ارشاد فرمایا کیا ان قوم دے وچوں اور عذاب یافتہ ہوں قوم کو جڑے تساں گزرو تے ولا تساں اگر جڑے گزرو روندے ہوئے ہو اگر تساں رو بھی نہ سکو تے ہوں کو نہ گزرائے کہ ایجا بھی نہ ہوئے کہ ہنر جڑا عذاب ہے اور اتوالے تے نازل نہ تھی. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی روایت بیان فرمائے ہیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جڑے ہجر دے مقام کو گزرے تے ارشاد فرمائے نے کفر نے اپنے جانی تے ظلم کیتا اور اپنے گھر والے دے تساں روندے ہوئے داخل تھی وہ تاکہ تواڈے تے اے عذاب نہ آوے جڑا ہینے دے آیا. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی چادر کو چہرہ اور سر اتے چہرے کو لکا گدا ہوں وقت آپ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی سواری تے ہم. جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین این سورت اندر بیان کیتا گئے قرآن پاک دی حفاظت ذمہ اللہ تعالیٰ نے خود کی دے. اللہ تعالیٰ دے انبیاء کرام علیہ السلام اور رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال کفار و مشرکین دا طرز عمل بیان کیتا گئے. آسمانے کو شیطان مردود کو محفوظ کرن دا ذکر کیتا گئے اور اللہ تعالیٰ دی وحدانیت اور ہوں دی قدرت تے دلائل بیان کیتے گئے. حضرت آدم علیہ السلام دی تخلیق فرشتے دا سجدہ کران شیطان دا سجدہ نہ کرتے مردود تھی وہاں اور شیطان دے واسطے مہلت طلب کرن دا واقعہ بیان کیتا گئے. متقین لوگیں دی آخری جزا بیان کی گئی ہے. حضرت ابراہیم علیہ السلام دے مہمان فرشتے دا واقعہ بیان کیتا گئے. اللہ تعالیٰ نے ہی سورت اندر اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم اصحاب ایکا دا واقعہ بیان کیتا گئے. حضرت صالح علیہ السلام اور انہیں دی قوم سمود دا واقعہ بیان کیتا گئے. این سورت آخر دن اللہ تعالیٰ نے او انعامات بیان فرمائے جو اللہ تعالیٰ نے اپنے پیارے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو عطا فرمائے. تو ساں رہتے بیٹھے ہوئے پاکستان دا مقبول سریکی اسلامی چینل جی سیدی جی چینل اسلامی پاکستان. میں یہ امید رکھے نہ ساری یہ آج دی ویڈیو ضرور تک پسند ہے سی جن دوستوں کو سارا چینل پسند آیا ہوئے ضرور سارے چینل کو سبسکرائب کر گنو اور بیل آئی دے بٹن ضرور کلک کرے سو لائک کرے سو شیئر کرے سو کمنٹ چھک میٹھا جواب ضرور دے سو. اگلی ویڈیو تک جو اپنے میزبان قاری محمد یونس سیدی کو اجازت. اللہ حافظ. تھینک یو سو مچ.